سیدہ دائید نہیں دسنے آج میں مادہ مادی بیوا دی کمرا آنکھ نال آرام لہایا بیچ بن دے پیو سوگے پیو سورا آواز سنا او مینو
نہیں دسدا آئے کچھ نہیں دسدا ہم شکل رسول اللہ دا میرے آن تے آنکھ بند نہ کری خط آ گیا ہے سوگرادا میرے آن تے آنکھ بند نہ کری خط آ گیا ہے سوگرادا رہوار حسین بادشاہ چودویں قدم تے جا رک گئی حسین دا رہوار قریبا کیا دے میری گلتی تو لگتا ہے اپنی مرضی نال سید رو کے آتا ہے او میری بھوک گئی ہے میں لے بیٹھا تو جلوان خیمہ گا اے پاک دستار امانت ہے وانج دے میں آن دے مار سیدہ دائیج نہیں دسنے واج میں مالتا مہدی پہ وادی کمرات آکھے نالی آرام لہایا بیچ بن دے پیو سگے پیو سورا تاریخی زندہ میں رہ گئی سکینہ تنہا پر محمد و آل محمد صلوات اللہم دس ساڑھے 5:30